اسلام کا شکلاو ہے مجلس حسین کی، تہذیب کی کتاب ہے مجلس حسین کی، اسلام کا شباب ہے مجلس حسین کی، تہذیب کی کتاب ہے مجلس حسین کی، ستا خدا بھی آ کے جو ہوتا وجود میں، اتنا بڑا ثواب ہے مجلس حسین کی۔ ماشاءاللہ ماشاءاللہ، آباد رہو، بستے رہو۔ توجہ ہے جناب، میں قصیدہ سناوا، سلوات کر کے پڑھ لو، تو میں قصیدہ شروع کہتے ہیں۔ شیر پڑھیے نا، شبیر بادشاہ دی عظمت دا۔ زہرا دلال کتنی عزت دا مالک، جن کی قسم رب کا بستے رہو۔ نور کے لبادے کو حسین کہتے ہیں، اللہ کے ارادے کو حسین کہتے ہیں۔ آباد رہو، بستے رہو۔ بڑے چنے ہوئے سرکار دے آزادار تشریف فرماؤ۔ دوسرا شیر پڑھ لگا بغیر کسی انتظار دے، شبیر بادشاہ سردار دی عظمت دا، زہرا دلال کتنی عزت دا مالک، کتنی شان دا مالک، کتنی قدر و منزلت دا مالک۔ توجہ میرے پاس ہے، جس کے خدا بھی ناز اٹھائے لو پہ لکھے کو بدلائے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، بستے رہو۔ توجہ میرے پاس ہے، جس کے خدا بھی اللہ اور محمد
نبی کپڑے عرش سے آتے ہیں، ایسے شہزادے کو حسین کہتے ہیں۔ آباد رہو، بستے رہو، ایسے شہزادے کو حسین کہتے ہیں۔ ایک یا دو شعر قصیدے دے اس مخدومہ پاک دی تعریف وچ، جیں پاک معظمہ دا یہ مہینہ ہے، جمادی اسانی دا مہینہ ہے، تو میں چاہنا میں اس مخدومہ سین دی تعریف جناب نو دو شعر قصیدے دے سناواں۔ صلوات سارے حضرات با آواز بلند پڑھ لو۔ ذکر شام و سحر بتول کا ہے، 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 ذکر شام و سحر پاک مخدومہ دی عظمت تے با آواز بلند صلوات پڑھو۔ شام و سحر بتول کا ہے، آباد رہو، بستے رہو، ذکر شام و سحر بتول کا ہے، مرتبہ محتبر بولو بتول کا ہے، پاک مخدومہ دی عظمت تعریف۔ شیر پڑھن لگا، حسنین شریفین دی پاک اماں، کتنی عزت دی مالک، کتنی شان دی مالک، توجہ میرے پاس سے، بیٹیاں چار پر مبالا میں، آباد رہو، بستے رہو۔ شیر پڑھن لگا، اعتراض ہوندا ہے جو شیعہ دن محمد بادشاہ دی ایک بیٹی ہے، لیکن چار بیٹیاں، آ میرا ویر، بے شک چار ہیں، نا میں تینوں دساں، بیٹیاں چار پر مبالا میں، بیٹیاں چار پر مبالا میں، کیوں اکیلا سفر بتول کا ہے۔ آباد رہو، آباد رہو، بسم اللہ کرا، آباد رہو، وس دے رہو۔ دوسرا شیر، پاک مخدومہ دی عزت، عظمت، توقیر، شیر ای دسن لگا، حسنین شریفین دی پاک اما، علم لدونی دی مالک سین، کتنی جنت دے پاسے ٹرے، فرشتیاں کیا کیا رک ونجو، تسی جنت وچ نہیں ونج سکدے، انہاں آکھیا ویکھو ساڈے کول نماز روزے حجاں، تساں سانوں پہ روک دیو، فرشتیاں کیا اپنی مرضی نال نہیں روکیا، اللہ دا حکم ہویا ہے تاں روکیا ہے، یا اتنے تائیں ایک ٹولا آیا جنہاں دا سیاہ لباس، ہتھاں تے کڑیاں، سینے تے ماتم دے داغ، جلدی نال جنت دے پاسے ٹرے، فرشتے قریب آ کے آکھن لگے، کھڑ ونجو، تسیں کھڑ ونجو، اپنے اعمال نامہ چیک کرواؤ۔ جڑے ویلے اعمال نامہ چیک کرواون دا نام آیا، آواز قدرت آئی، میرے فرشتیاؤ میری گل سنو، اس کا اعمال نامہ مت دیکھو، آباد رہو، آواز قدرت آئی، فرشتیاؤ آؤ میری گل سنو، اس کا اعمال نامہ مت
جلسے دی عبادت اکھی جانے تو مخدومہ جانے او طہرہ او موظمہ او صدیقہ بی بی جانے بزرگ فرمائیں دین جاندے بھراما نو یہ پتہ نہ جو ساڈی بھین دا قد کتنا ہے. بسم اللہ کراں اے ذکر پاک کہندا محتاج نہیں. جڑے دور نزدیک تو پند کر کے اپنے وطن تے بہ کے کائنات دے سرداراں نوں مکان دیوان آئے ہر اکھ نہیں روندی حیا والی اکھ روندی ہے. بے حیا نوں کی پتا ہے جو محمد دی تھی دیگر لے کیویں لٹی. جڑے اپنے وطن تے بہ کے محمد بادشاہ دیاں زخمی دھیاں نوں مکان دے بنائے خیال میرے پاس جڈا کئی مستور جڈا کہیں مستور سب تو پہلے اندھے پیکیا کو اتے. بسم اللہ کرا میں بسم اللہ کرا ڈتی ودیے سب تو پہلے اندھے پیکیا کو بات ہویا کی پھوپھی ماں تڑی موت دی کیت کیت خبر ڈے وات ڈے پے کے نہیں ایک. میں بسم اللہ کرا بھلا ہوئے ہو گئی میرے حصے دی عبادت. او تڑی موت دی کیت کیت خبر ڈے وات ڈے پے کے نہیں. اللہ باویں بس جی کرا لکھوا رکھا یہ حق مظلومہ دے غم وچ ٹری فاتح شام دے ہاتھ چوم کے کھڑا دے سوگ دا جائے تڑی موت دی کیت کیت خبر دے وہاں تڑے پے کے نہیں ہے کے. تیریاں بھائنہ دے پردے ہوں میں بسم اللہ کراں سونا استقبال کیتا جے مصائب دا بڑے درداں لے لوگ ہر اکھ پر غم میں ہر اکھ باوجو ہو گئی ہے مظلوم دے غم وچ. جڑے بندے دی ہن تک عبادت نہیں ہوئی تہجد گزار بزرگ ایک اور وین لکھیا دا پیاں ہووے دکھ تکلیف جاں دھیاں کو دے ما پیو آن دلا سے نا پیو ہوے توڑ ویر ہوئے تبھی وقت تھی ویند. بسم اللہ کرا او نا پیو ہوے توڑ ویر ہوئے تبھی وقت تھی. بسم اللہ کرا خاتون دی بچڑی وہ شاد رہتے رہی دے دی آسے پاسے او ایسے آس تیرے مت آدھا ہوئے کے پاسے او ویر. میں بسم اللہ کرا جی کرا خاتون دی بچڑی متا آدھا ہوئے کئے پاسیوں ویر. بسم اللہ کرا اللہ
مطلب ہمیں بس دے رہے ہو ختم پہ کر دا علی دیدی کربلا دی شیر دل خاتون مریم سورا استقلال دی شہزادی مرتدہ دی مرتدہ لخت جگر بچڑی بابا جی انج کیوں نہ آکھا مصطفیٰ دی مصطفیٰ دوتری شام دے باروں چھویں میل تے قیام ہویا جتنی دیر علی دیدی کھڑی رہی ہے جتھا کھڑی ہوئی آئی اتھا ایک پانی دا چشمہ جاری ہے جتنی دیر سیدادی کھڑوتی رہی ہے چشمے دے پانی دا رنگ سفید جڑے ویلے مسلمان علی دیدی نوں بھرا دی مکان دتی ہے سیدادی زمین تے جھڑی ہے چشمے دے پانی دا رنگ سرخ ہو گیا بی بی فضا کل مار کے آ دی ہے سجاد جلدی آ کعبے دی دیوار ڈھہ پئی ہے سفران دی سنگتن پھپھی جہان تو ٹری وی سجاد آئے رنین غسل تا میں پڑھنے نہیں نالے ہستیاں غسل دے محتاج نہیں سجاد بادشاہ نے پھپھی نو کفن پوایا ہے بطول ادرا دی پاک چادر پھٹی ہوئی ابا سجاد کفن پوایا ہے سیدہ دے ڈاڈی باوے کوئی غریب تو غریب بندہ مر ونجے جنازہ چمن والے چاروں دل دادی اے عام جنازہ نہیں کائنات دے مشکل کشا دیدی دا جنازہ اے چمن والے چار نہیں ایک باکر اے ڈاڈی تو مستور اے اپنی آنکھیں فرمیدن میری رات رو منا لیا ذرا تیاری کرو اکھا چورا تو دیئے اچھے ٹپے تے آن کھڑے کربلا دروے کے فرمیدن میرے کربلا والے سجنا ہو کوئی آو آ میری پھپھی دا میت جواب کانڈ پچھو آواز آئیے سجاد میرا سلام ہوئی سیدہ دے کونے اولے اولے آواز آئیے میں نو سجان میں مدینے اللہ محمد وقت آواز آئیے سجاد میرا سلام ہوئی سیدہ دے کونے ہولے ہولے آواز آئیے میں نو سجان میں نجف دوالی علی وقت آواز آئیے سجاد میرا سلام ہوئی سیدہ دے کونے آواز آئیے حسن امیرہ بکیے چوہیا وقت آواز آئیے سجاد میرا سلام ہوئی سیدہ دے کونے میں غریب تے منتا لمن اللہ ہولے ہولے آواز آئیے سجاد جڑے پہلے آندے رہے نو امیر آئے میں نو سجان میں کربلا دا غریبا میں بھین دے جنابے واسطے آگیاں وقت آواز آئیے سجاد میرا سلام ہوئی مہربانی کر اپنے ہتھ نال ایک پاوا میرے مونڈے ترگ جا سجاد دی آواز آئیے جوان اپنے ہتھ نال پاوا کیوں نے چھیڑ دا ہولے ہولے آواز آئیے سجاد میرے بازو نال کوئی نہیں آواز آئیے بازو ہوئے علی دی دھی جگلے چنرل مریا اسے ماحول اچ دو چھوٹے چھوٹے شہزادے آئے جویں حاجی کعبے دا طواف کرے دے سین دے جنازے دا طواف کیتا نے دور کھڑو کے ڈا درزن دا وین کیتا نے شام دی نگری علی ہے آسمان لین سجاد بادشاہ دی آواز آئیے ساڑے قریب آ کے رلے وین کر کے رو دو میں بیرا ہاتھ بن کے ادھر قریب ایماز دے نیا دے مت اما ناراض ہو میں تو صدقہ دے چھوڑے آ سجاد دی رات ودی آواز آئیے میزا میں نام آ تو اتھے ناراض نہ ہو سی تو میں برادر قریب آمن تو پہلے سجاد ساڑا ایک سوال ہے سجاد بادشاہ دی آواز یہ کیا سوال تو میں بھران کے نکے ہاتھ بن کے آدر شاہلہ وطن تے امن نصیب ہوئی او ساڑی کر اتنی امداد ہے ایک خواہش گھن کے بچڑے آنی ساڑی ماں کو ونج گت دو ہاں بھراما سوال کیڑا کیتا اصو ساکو گال لاوے ہو پرواس تے حسن بھرا دے تے بند کفن دے کھول کے وے کھن دے وے تھی گئے ساتھ
माशाल्लाह ये थे वाजिबुल एहतराम रज़ा हुसैन जफ़री साहब। अचल लम्हात के लिए मैं दावा दूंगा वाजिबुल एहतराम आसिफ अली बोसाल साहब को, उनके बाद वाजिबुल एहतराम पीर सैयद शहजादा हुसैन नकवी साहब, और उनके बाद वाजिबुल एहतराम ज़ाकिर अहले बैत हबीब रज़ा हैदरी साहब। वो तशरीफ़ फरमा है, वो ज़िक्र मोहम्मद आल मोहम्मद बयान फरमाएँ। आसिफ अली बोसाल साहब सलावात पर मोहम्मद आल मोहम्मद। फिर भी बाबा से बुलंद सलवात पढ़ो।